میرے رب نے قرآن دے اندر فرمایا اے ایمان والےو جدوں تسی نماز دا ارادہ بناؤ جدوں تواڈا پروگرام نماز ادا کرن دا ہووے اے چھٹا پارا ہے سورت دا نام سورہ مائدہ ہے فرمایا جدوں نماز دا ارادہ ہوئے فاغسلوا وجوہکم و ایدیکم الی المرافق تے پھر اپنے چہریاں نو دھو لیا کرو اپنے ہتھاں نو کونیاں سمیت تولیا کرو وامسحوا برؤوسکم اپنے سراں دا مسح کر لیا کرو وارجلکم الی الکعبین تے اپنے پیر بھی ٹخنیاں سمیت تولیا کرو۔ اے رب نے چار چیزاں دا ذکر قرآن میں فرمایا ہے۔ ایک فرمایا چہرہ اپنا تولیا کرو، دوسرا آخیا اپنے ہتھاں نو کونیاں تک تولیا کرو، تیسرا فرمایا اپنے سر دا مسح کر لیا کرو، اور چوتھا فرمایا کہ تسی اپنے پیراں نو ٹخنیاں سمیت دھو لیا کرو۔ انہاں چوں چیزاں دا ذکر رب نے قرآن وچ کیتا ہے، مگر انہاں چار چیزاں نال وضو مکمل نہیں ہوندا۔ وضو ادوں مکمل ہوئے گا جدوں میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق مکمل جیڑا طریقہ آپ نے سانو دسیا ہے اس طریقے دے مطابق وضو کریں گے تے پھر وضو مکمل ہوئے گا اور پھر ہی نماز درست ہونی ہے، کیونکہ اگر وضو درست نہ ہویا وضو مکمل نہ ہویا تے نماز نہیں دے ہونی، کیونکہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما گئے نے۔ سیدنا ابو ہریرہ کہو رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے وَأَنْ أَبِي هُرَيْرَةَ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا تقبل صلاة من احدث حتى يتوضأ۔ نبی پاک فرماندے نے سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ راوی نے فرماندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا لا تقبل صلاة من احدث حتى يتوضأ، جنی دیر تک بندہ وضو نہ کرے اگر وہ بے وضو ہے تے جدوں تک وضو نہ کرے اللہ او دی نماز نو قبول نہیں دے فرماندے۔ اے ایک حدیث نبی پاک دی سنی جے دوسری بھی سن لو، اے روایت صحیح مسلم دی ہے جڑی سنان لگا، اے دے راوی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ نے فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا تقبل صلاة بغیر طہور ولا صدقة من غلول۔ دو مسئلے نبی پاک نے اس حدیث وچ بیان فرمائے نے، فرمایا اللہ اس بندے دی نماز قبول نہیں کردا جیڑا وضو کر کے نماز نہیں پڑھدا، جیڑا بغیر وضو تو نماز پڑھدا رب دی نماز قبول نہیں جے کردا، ولا صدقۃ من غلول، تے جیڑا حرام کمائی دا صدقہ کردا ہے، جیڑا بے ایمانی تے جھوٹ تے فراڈ نال کمائی ہوئی کمائی دا صدقہ دیندا ہے رب او دا صدقہ بھی قبول نہیں جے فرماندے۔ یعنی دو گلاں نبی پاک نے اس حدیث وچ دسیاں نے، اس بندے دا صدقہ قبول نہیں ہوندا جیڑا بندہ حرام کمائی دا یا دھوکے فراڈ والی کمائی دا صدقہ دیندا ہے رب او دا صدقہ قبول نہیں دے کردا، حرام کمائی دا صدقہ رب قبول نہیں دے کردا، بھاویں لکھاں روپیہ دے چھڑے اگر کمائی حرام دی ہے ایک ٹیڑی پیسے دا بھی مول نہیں دے پینا۔ اور نبی پاک فرماندے نے جے بغیر وضو تو نماز پڑھدا تے رب او دی نماز بھی قبول نہیں فرماندے۔ ایتھے کئیاں نے فتوے دے چھڑے نے اے جی بغیر وضو تو جنازہ ہو جاندا ہے، جنازہ بندہ بغیر وضو تو پڑھ لے تے ہو جائے گا۔ سنو قرآن اور سنت دا مسئلہ اے وے نماز فرض ہوئے نماز نفل ہوئے، نماز جنازے دی ہوئے نماز عید دی ہوئے، نماز جناب کوئی بھی ہوئے جیڑی نماز ہے او بغیر وضو تو ہو سکتی نہیں ہو سکتی۔ وضو شرط ہے نماز واسطے، اگر وضو نہیں کرے گا تے نماز نہیں۔ ہاں اگر پانی میسر نہیں وضو کرنے واسطے
مٹی نال تیمم کر لوے، تیمم وضو دی جگہ کفایت کرے گا۔ اگر بیمار پانی استعمال نہیں کر سکدا، مٹی نال تیمم کر لوے، پانی دی جگہ تے مٹی دا تیمم کفایت کر جائے گا۔ لیکن جنی دیر تک جڑے دو مسئلے نے، ایک وضو دا تے ایک تیمم دا، جب تک اے نہ کرے گا نماز دی قبول نہیں جے ہونی۔ حضرات نماز دی قبولیت واسطے جتے دیگر شرائط نے، اوتھے ایک بھی شرط ہے کہ وضو ہونا چاہیے اور مکمل ہونا چاہیے، وضو صحیح سنت کے مطابق ہونا چاہیے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے وضو کرن دا حکم دیتا ہے اور مکمل وضو دا حکم دیتا ہے۔ جڑے لوگ وضو کرتے نے بے دھیانی نال کر چھڑتے نے، کئیاں دیاں کوڑیاں خشک رہ جاندیاں نے، کئیاں دے پیر پچھوں خشک رہ جاندے نے، کئیاں دیاں اڈیاں خشک رہ جاندیاں نے، کئی جناب چہرہ دھوندے نے انہاں دا چہرہ ٹھوڈی دے تھلیوں خشک رہ جاندا ہے، کئیاں دے کناں دے کولوں چہرہ خشک رہ جاندا ہے، دھیان نہیں کرتے، صحیح طریقے نال وضو نہیں کرتے۔ ذرا کن کھول کے میرے نبی دا فرمان سماعت فرما لو اور اگے لوگاں تک پہنچا دیو تاکہ ہر بندہ اپنی نماز نو درست کر لوے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کو حضرت عبداللہ بن عمر بیان فرماندے نے رضی اللہ تعالی عنہ، فرماندے نے رجعنا مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم من مکہ الى المدینہ حتی اذا كنا بماء بالطریق، فرماندے نے اسی اللہ دے رسول دے نال مکیوں مدینے واپس آ رہے سن، مکے گئے ساں تے مکیوں اسی واپس مدینے دے اندر آ رہے ہاں، اللہ دے پیغمبر علیہ السلام بھی ساڈے نال نے تے کچھ لوگ اگے نکل گئے نے، قافلہ چل رہا نا تے کچھ لوگ اگے نکل گئے نے، اسی نبی پاک دے نال نال پیچھے پیچھے آ رہے ہاں تے فرماندے نے جدوں اسی ایک جگہ تے پہنچے جتھے پانی دا کنواں موجود سی تے اوتھے نماز عصر دا وقت ہو چکیا ہے تے صحابہ نے آکھیا پانی لب گیا تے نماز پڑھ لئیے، اوتھے پڑاؤ کر دیتا گیا تے چونکہ وقت دی قلت سی لوگاں نے جلدی جلدی وضو کرنا شروع کر دیتا، جدوں وضو کیتا کئیاں دیاں اڈیاں خشک رہ گئیاں، پانی انہاں دیاں اڈیاں تک نہ پہنچ سکیا۔ پتا جے نا جدوں مٹی کٹا لگا ہوئے تے جنہ حصہ دھپ جائے وہ صاف ہو جاندا ہے، باقی دا چمکدا رہندا ہے تے فرماندے نے اسی بھی نبی پاک دے نال پیچھوں پہنچ جانے ہاں تے ویکھیا ساڈے پہنچن تک لوکاں نے وضو کر لیا اور نماز دی تیاری دے اندر نے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے ویکھیا کہ جڑے جلد بازی کرن والے نے انہاں دیاں اڈیاں نو میرے پیغمبر نے ویکھیا وا آذابہم تلوح لم یمسح الماء، انہاں دیاں اڈیاں چمک رہیاں نے، پانی انہاں دیاں اڈیاں نو پہنچیا ہی نہیں، مٹی لگی ہے، ریت چمک دی ہے پئی، پتہ لگدا ہے پیا آ حصہ نہیں تو پیا تے میرے پاک پیغمبر علیہ السلام ویکھ کے کی فرماندے نے فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ویل للعقاب من النار اسبغ الوضوء، اے صحیح مسلم دی روایت ہے، آپ فرماندے نے اور جنہ دیاں اڈیاں خشک رہ گئیاں نے انہاں واسطے جہنم دی اگ دی ہلاکت ہے، جنہ دیاں اڈیاں خشک رہ گئیاں نے انہاں واسطے جہنم دی اگ دی تباہی تے بربادی ہے، جنہ دیاں اڈیاں خشک رہ گئیاں نے انہاں واسطے ویل جہنم دی اگ دی۔ اسبغ الوضوء، اور لوگوں وضو مکمل کرو، وضو صحیح کرو، جیڑا حصہ وضو دا خشک رہ جائے گا رب قیامت نو جہنم وچ چلائے گا۔ اس واسطے وضو جدوں کرنا پوری توجہ نال کرنا، ساڈا حال کی ہے اسی اتنو وضو کرنے ہونے ہاں، اتنو اساں کہانیاں شروع کیتیاں ہوندیاں نے، اتنو جناب اساں سیاستاں شروع کیتیاں ہوندیاں نے، نہیں پتا چہرہ صحیح تو پیا کہ نہیں تو پیا، نہیں پتا انگلیاں دے اندروں جسم جڑا او تر ہویا کہ نہیں ہویا، نہیں پتا کونیاں ساڈیاں صحیح گلیاں ہوئیاں نے کہ نہیں ہوئیاں، بس وہ جڑی عادت پئی ہے ٹوٹی دے تھلے پانی دے جناب باواں گزاری آؤ تے ہاتھ گزاری آؤ، چہرے تے چھٹے ماری آؤ تے پیر تھلے کر چھڑو، اے جی بس ہو گیا وضو۔ نا نا نا، بغیر وضو تو نماز نہیں،
اور اگر وضو وچ اعضاء خشک رہ گئے تو وضو کوئی نہیں. گل کو سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ میرے نبی نے ویکھیا انہاں دیاں ہڈیاں چمک رہیاں نے، ہی فرمایا ویل للعقاب من النار، اور جنہ دیاں اڈیاں خشک نے، جنہ دیاں اڈیاں نو پانی نہیں پہنچیا، انہاں واسطے ویل ہے. ویل دا معنی ہلاکت ہے، تباہی ہے، بربادی ہے، اور اے ویل جہنم دی ایک وادی ہے. فرمایا ویل للعقاب من النار، انہاں واسطے جہنم دی اگ دی ویل ہے، بربادی اور تباہی ہے. انہاں نو عذاب دتا جائے گا صرف ایک بنا دے کہ انہاں دے عذاب خشک رہنے، انہاں اپنے عذاب صحیح طرح نہیں دھوتے. اللہ سانو صحیح اور مکمل وضو کرن دی توفیق عطا فرمائے. کیونکہ رب نے کی آخی ہے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، میں تواڈے واسطے اپنے نبی نو کی بنا دیتا ہے؟ بولو بولو کی بنایا ہے؟ نمونہ بنایا ہے. اللہ کی مطلب ہے؟ فرمایا میرے نبی نو ویندے جاؤ، جو کر دے وہ کر دے جاؤ. اے نہیں چلو ایدے تے حرج کوئی نہیں، ایدے تے کوئی خیا حرج نہیں، انج کر لو او کر لو، نہ جو نبی کر دے نے کر دے جاؤ، جو نبی آمدے نے من دے جاؤ. میں نمونہ بنا دیتا ہے، اور میرے نبی آپ نے فرما دیتا صلو کما رأیتمونی اصلی. حدیث یاد کر لو، اپنے دل و دماغ جگہ دیو انو صلو کما رأیتمونی اصلی، اور نماز انج پڑھیا جے جویں مینوں پڑھدیاں ویکھیا. وضو شروع کرن تو پہلا کی پڑھنا ہے؟ بسم اللہ. کی پڑھنا ہے؟ بسم اللہ. بعض علماء کہندے نے پوری پڑھنی ہے بسم اللہ الرحمن الرحیم، بعض کہندے نے صرف اتنا ہی پڑھنا بسم اللہ. حدیث ذکر صرف بسم اللہ تک ہی آیا ہے، لیکن بعض علماء دا خیال ہے کہ بسم اللہ اے بسم اللہ الرحمن الرحیم دا نا ہے. جویں اسی کسی نے پڑھ بسم اللہ، او دا مطلب کی ہوندا ہے کہ بسم اللہ الرحمن الرحیم پڑھ. لہذا میں انہاں چیزاں نو سامنے رکھ دیا. میرا موقف ہے وے اگر کوئی صرف بسم اللہ پڑھ لیندا ہے کفایت کر جائے گا انشاءاللہ. تے جے کوئی بسم اللہ الرحمن الرحیم پوری پڑھدا ہے تے حرج کوئی نہیں. اے وچ بدعت والی گل کوئی نہیں. کئی لوگ بدعت دا فتوی ٹھوک چھڑ دے، جی بدعت ہو گئی ہے، بدعت والی گل کوئی نہیں. کوئی بسم اللہ الرحمن الرحیم پوری پڑھ لیندا ہے کوئی حرج نہیں. تے جے کوئی صرف بسم اللہ پڑھ لیندا ہے وہ بھی ٹھیک ہے، الحمدللہ بالکل صحیح ہے. اے طریقہ ہے سنت مطابق. نبی پاک دا فرمان ہے کہ بغیر بسم اللہ پڑھیا جڑا وضو کردا ہے او دا وضو صحیح نہیں. بعد آندے نے روایتاں کمزور نے. ایک صحیح روایت ہے، نبی پاک نے فرمایا جیڑا کم بغیر ذکر الہی تو کیتا جائے، جیڑا کم بغیر ذکر، اے بالکل صحیح روایت ہے. جیڑا اے دے وچ صرف وضو دی گل نہیں، اے دے وچ ہر گل دا ہر کم آ جاندا ہے. جیڑا کم بغیر ذکر الہی تو کیتا جائے فہو اقطع و ابتر، او کم بے برکت ہے، او کم دم کٹ ہے، او کدی بھی پورا نہیں جے پہنچدا. اس واسطے برکت کوئی نہیں ہوندی. اس واسطے اس روایت کے مطابق وضو بھی ایک اچھا عمل ہے تے لہذا کرن تو پہلا بسم اللہ ضرور پڑھنی چاہیے. اگر کوئی بھول گیا وچ یاد آئی ہے وچ پڑھ لوے، پڑھنی چاہیے. اللہ سانو سنت کے مطابق وضو کرن دی توفیق عطا فرمائے. حضرت عبداللہ بن زید بن عاصم بیٹھے نے اور بھی ساتھی نے آندے نے توضا لنا وضو رسول اللہ صلی اللہ علیہ وسلم. حضرت جی بیٹھے ہیں اج سانو نبی پاک والا وضو تے کر کے وکھاؤ، سانو پتہ لگے ساڈا وضو بھی صحیح ہے کہ نہیں. تے حضرت عبداللہ بن زید بن عاصم نے فرمایا ہاں ہاں کیوں نہیں. فادا بعنائن، برتن پانی والا منگوا لیا. ہن ذرا دھیان کریا جے برتن وچ پانی ہے یا ٹوٹی کھلی ہے، سب تو پہلا کی کیتا ہے فاطفا منہ علی یدیہ، اپنے برتن تھوڑا جا نا انج کر کے پہلا ہاتھ نہیں وچ پایا. توجہ فرمانا، پانڈے وچ ہاتھ نہیں پایا، انج کر کے نا برتن نو تھوڑا جا اونڈے لیا ہے تے پانی ہاتھ تے پایا ہے تے اس پانی نال پھر دوواں ہاتھاں نو دھوتا ہے. پھر ہاتھ برتن دے وچ پایا تے پانی لے کے ہاتھاں نو توتا. فغسل یدیہ ثلاث مرات، ثلاثن، 3 واری ہاتھاں نو دھوتا. کنی وار دھوتا؟
3 ਵਾਰੀ ਧੋਤਾ। ਹੁਣ ਇਹ ਹੱਥਾਂ ਨੂੰ ਜਦੋਂ ਧੋਣਾ ਤੇ ਕਿਵੇਂ ਧੋਣਾ, ਮੈਂ ਮਜਮੂਆ ਰਵਾਇਤਾਂ ਦਾ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਮੌਜੂਦ ਹੈ, ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਖੁਲਾਸਾ पेश कर रहे हैं, क्योंकि हर रवायत पढ़ के सुनाना ये मुमकिन नहीं, वक्त ज्यादा नहीं हैगा। हजरत लकीद बिन सबूरा रजी अल्लाह तआला अन्हु फरमाते ने कि मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने जेड़ा तरीका वुजू दा मैनू सिखाया ओदे विच की है, आपने फरमाया अस्बिगिल वुजू व खल्लिल बैनल असाबि व बालिग फिल इस्तिनशात इल्ला अन तकूना साइमन। फरमाते ने मेरे पैगंबर ने मैनू सिखाया ए लकीत वुजू मुकम्मल करी ते जदों वुजू करे उदों उंगलियां दा खलाल करी, हाथ धोने ने ते हत्थां दियां उंगलियां दा खलाल करना है, पैर धोने ने ते पैरां दियां उंगलियां दा भी खलाल करना है। हुण हत्थां दियां उंगलियां दा खलाल करना है, क्यों जी साडे जो किन्ने लोग ने जेड़े वुजू करदे हत्थां दियां उंगलियां दा खलाल करदे ने, चोखे इंज ने बस इंज करके धोता, चलो जी लिया पानी ते मुंह च कुरली कीती। आ उंगलियां ना उंगलियां जिन्हां दे हत्थ जरा को भारे हुंदे ने ना, उन्हां दा जिस्म मोटा हुंदा है, उन्हां दा ज्यादा मुमकिन इम्कान हुंदा है इस बात दा, ते जेड़े जरा को पतले ने उन्हां दा घट इम्कान हुंदा है। इम्कान सारे हुंदा है, आ उंगलियां दे दरमियानी से खुश्क रहन दा इम्कान है। मेरे पैगंबर ने फरमाया जदों वुजू करना उंगलियां दा खलाल कर, हुक्म दिता वखल्लिल बैनल असाबे, ये नहीं आख्या कर ले तो ठीक है, ना करे तो कोई हरज नहीं, हुक्म दिता है, आर्डर है मुस्तफा दा सल्लल्लाहु अलैहि वसल्लम, खलाल कर उंगलियां दे दरमियान। हुण इंज हत्थां च पानी पाना ना ते हाथ मलने ने ते नाले उंगलियां इनका के खलाल कर लो। उंगलियां खब्बे हाथ दियां सज्जे हाथ दी उंगलियां चो गुजार लो, सज्जे हाथ दियां खब्बे हाथ दी उंगलियां चो गुजार लो, अंदरों सारा हिस्सा की हो जाएगा, तर हो जाएगा, खुश्क नहीं रहेगा। हाथ धोने की गल समझ आ गई जे किवें हाथ धोने ने? 3 बारी हाथ धोने ने ते उंगलियां दे दरमियान खलाल करने जरूरी है। अगरचे कुरान में नहीं आया पर किन्ने दसिया है? साहिब कुरान मुहम्मद मुस्तफा ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। और कुरान में तो नहीं पर कुरान वाले ने तो दसिया ना, खलाल कर उंगलियां दा, कर लिया 3 बारी हाथ धो ले ने, खलाल कर लिया उंगलियां दा। उस बाद फिर बुक विच पानी लै। हुण इत्थे 2 रवायतां ने, एक रवायत ओदे च वे कि पहले 3 दफा कुली करनी है, फिर बाद में 3 दफा नक च पानी पा के नक साफ करना है। लेकिन जेड़ी बुखारी मुस्लिम की रवायत है और जेड़ा तरीका ज्यादा मुस्तनद और अफजल है वो ए वे चुल्लू च पानी लै, अद्धा मुंह च पा लै ते अद्धा नक च, एक ही चुल्लू नाल दोवां हिस्सियां च पानी पहुंच जाए, मुंह च भी ते नक च भी। बज़ाहिर तरीका मुश्किल लगता है लेकिन इन्हें करना शुरू करो तो बड़ा आसान है, मुश्किल कोई नहीं। पहली 2-4 बारी मुश्किल होएगी, बाद में आसानी हो जाएगी। तरीका ज्यादा अफजल बेहतर मुस्तनद यही है, लिहाजा इनू अपनाने की कोशिश करो। इंज चुल्लू च पानी लिया, अद्धा मुंह च ते अद्धा यानी इकट्ठा ही पानी मुंह च भी पा लेना, नाल ही नक च पानी पा लेना। 3 दफा ये काम करना कि अद्धा मुंह च अद्धा नक च पानी पा के ते मुंह च उंगली वगैरह मार के चंगी तरह ते करूली कर लो और नक नू चंगी तरह ऊपर तक पानी चढ़ाना। जो नक च पानी पाना है ना ते नक च पानी ऊपर तक चढ़ाना है, ये नहीं कि बार बार ही छट्टे मार लो जिमें कि आम असी लोग करने हैं, छट्टे मारे तो चलो जी नक साफ हो गया। नहीं, नक च पानी पाना। हदीस के लफ्ज़ सुनो, नबी पाक फरमाते ने व बालिग फिल इस्तिनशाक, फरमाया जितो नक च पानी पाना ते नक विच पानी उत्तों तक चढ़ाना, चढ़ान विच मुबालगा कर। नबी पाक फरमाते ने इल्ला अन तकूना साइमन, हाँ जे रोजे की हालत होवे ते फिर पानी चोखा उता ना खिंची, किधरे उत्तों दी गले च टुर जाए ते रोजा टुट जाएगा, ते जे रोजे की हालत च ना होवे ते फिर पानी उतों तक खिंच। की मतलब है? नबी पाक ने दसिया है कि पानी उता नक दे विच तोड़ उता तक पहुंचा, फिर उदू बाद ओनू पानी नू साफ कर, झाड़ यानी नक सुनक। एक काम भी 3 दफा करना है ते नक च पानी पान विच मुबालगा करना, उतों तक चढ़ाना है पानी नू।
اے میرے پیغمبر نے حکم دیتا ہے وبالغ فی الاستنشاق، نک جو پانی چڑھان میں مبالغہ کر، اتوں تک پانی نو کھچ، اتاں تک لے کے جا، یعنی اینا اتاں تک لے کے جا کہ اندروں تک پتہ لگے کہ پانی نک چ پیا ہے۔ اسی واسطے فرمایا نا روزے دی حالت چوکھا اتا نہ کھچی، تے روزہ نہ ہوے تے پھر اتاں تک پانی لے جا کے تے اونوں نک نو صاف کر۔ ایہو جی صفائی اور کوئی تانوں دسدا ہے؟ جیہو جی محمد رسول اللہ نے دسی ہے صلی اللہ علیہ وسلم۔ ہن 5 ٹائم جیڑا بندہ اس طرح نک چ پانی پا کے نک صاف کرے، او دے نک چ گندگی رہ سکتی ہے؟ اللہ اللہ، اے نک چ پانی اتاں تک چڑھان دے وچ ایک ہور بھی حکمت بیان کیتی ہے۔ آپ فرماتے ہیں جدو صبح اٹھو، جدو سویرے اٹھو تے اٹھ کے 3 واری نک چ پانی چڑھا کے نک نو چنگی طرح صاف کریا کرو، اتے تک پانی چڑھا کے نا چنگی طرح نک نو پہلا 3 واری صاف کریا کرو۔ اللہ دے نبی یہ کی وجہ ہے؟ فرمایا ان الشیطان یبیت علی خیشومہ، اے شیطان نک دے ایتھے جتھے جا کے ہڈی نک دی مکدی ہے نا، اگوں دماغ دی شروع ہوندی ہے، آ جتھے نک دی تے دماغ دی ہڈی دا وچ جوڑ ہوندا ہے نا، ایتھے آ کے شیطان بیندا ہے رات ساری، ایتھے بیٹھا رہندا ہے۔ تے جدوں سویرے نماز دا ویلا ہوندا ہے بندہ اٹھن لگدا ہے، ایتھے نا گنڈا مار چھڑدا ہے، گنڈا مار دیندا ہے، تے جدوں اٹھن لگدا ہے اے دے دماغ تے تھپکیاں دیندا ہے، آندا نم علیک لیل طویل، نم علیک لیل طویل، سو جا لے بڑی لمبی رات پئی آ، اے نہیں اٹھن دیندا۔ فرمایا جدوں اٹھ پو نا تے نک وچ پانی پا کے اتاں تک چڑھا کے چنگی طرح نک نو صاف کرو۔ اللہ دے نبی پھر کی ہوئے گا؟ فرمایا جدو نک وچ پانی چڑھا کے صاف کرو گے اے بے ایمان تے نکل گیا ہے، اے دے اثرات پیچھے نے۔ فرمایا جدو نک نو صاف کرو گے اے گنڈاں جیڑیاں وجیاں نے کھل جان گیاں، پھر جدو تسی ذکر کرو گے باقی دیاں گنڈاں بھی کھل جان گیاں، جدو نماز پڑھو گے تینوں گنڈاں کھل جان گیاں، تسی حشاش بشاش ہو جاؤ گے، چست و چلاک ہو جاؤ گے، تسی جناب تر و تازہ ہو جاؤ گے۔ اے میرے پیغمبر علیہ السلام نے دسیا کہ نک وچ پانی اتاں تک چڑھا کے پھر نک نو صاف کرو، شیطان دے اثرات ختم ہو جان گے۔ اور اے وضو دا حصہ ہے، جب تک استنشاق یعنی نک وچ پانی چڑھان وچ مبالغہ نہ کیتا جائے سنت رسول دے مطابق وضو نہیں دے ہوندا۔ آ جڑے اگے کے چھٹا مار کے تے پون چھڑ دے نے نا، اور یاد رکھن سنت رسول دے مطابق وضو نہیں ہوئے گا۔ وضو تسلی نال کرنا ہے، مگروں نہیں لانا۔ چلو جو پانی لیا ادھا منہ ادھا نک چ، جب نک چ پانی پانا تھوڑا جا انج کر کے اتانو سا لگو، پانی اتنا تک پہنچ جائے گا، پھر منہ چو بھی پانی کلی کر کے باہر چھوڑ دیو، کھبے ہاتھ نال اپنے نک نو صاف کرو، نک نو سنکو۔ 3 دفعہ یہ کام کیتا حضرت عبداللہ بن زید بن عاصم نے رضی اللہ تعالیٰ عنہ۔ اے تو بعد انج ہاتھ جوڑ لے، ہاتھ جوڑ کے پانی لیا برتن وچوں، دواں بک بنا لیا نا، تے انج پانی لیا برتن دے وچوں تے اپنے چہرے تے پایا۔ چہرہ کتھوں لے کے کتھوں تک؟ آ جتھے وال اگنے شروع ہوندے نے نا سر دے، دھیان ہے سارے دا کہ ستے ہو؟ آ جتھے سر دے وال اگنے شروع ہوندے نے، ہاں جی، ایتھوں لے کے تے ٹھوڈی دے تھلے تک جتھے ٹھوڈی ختم ہوندی ہے۔ گل سمجھ آئی؟ جے میری ہن داڑھی ہے تو ٹھوڈی میری نظر ہی نہیں ہونی، ایتھے کوئی داڑھی منا کھلار کے دیکھ لو۔ اللہ سارے نوں داڑھی رکھن دی بھی توفیق عطا فرمائے۔ ایتھوں جتھوں وال اگنے شروع ہوندے نے، ایتھوں لے کے تے ٹھوڈی دے تھلے آ حلق جی تے شروع ہوندا ہے، ایتھوں تک اے لمبائی وچ تے چوڑائی وچ آ جڑے کناں دے نہیں آ والے حصے بنے نظر آوندے جے آ ایتھوں تک اے سارا چہرہ، اینوں آندے نے وجہ، اینوں کی آندے نے وجہ۔ اپنے وجہ نو دھوتا 3 دفعہ، کی مطلب؟ اینج منہ تے پانی پایا ہے، پھر چنگی طرح اینج کر کے ہاتھ پھیرنے تاکہ سارا حصہ تار ہو جائے، پھر پانا دوجی بار پانا، پھر چنگی طرح ہاتھ پھیرنے، پھر تیجی بار پانی پانا، پھر چنگی طرح ہاتھ پھیرنے۔ اور ایک حدیث میں پڑھیا ہے نبی علیہ الصلوۃ والسلام جدوں چہرہ دھوندے تے اکھاں دیاں حصے نہیں جڑے
اے والے کونے کنارے تے ادھروں اے اندر والے اکھاں دے کنارے ایتھے بھی نبی پاک انگلیاں پھیرتے. تو گل سمجھ آئی کہ نہیں؟ کیونکہ ایتھے بھی جگہ خشک رہن دا حالانکہ کنی کو رہ سکتی ہے بھی ماڑی جی کسوتر دے برابر. پر میرے پیغمبر نے ایتھے بھی انگلیاں پھیریاں نے تاکہ کوئی حصہ خشک نہ رہ جائے. چہرہ انج کر کے کنی بار تو سلاسن بولو کنی بار 3 باری. گھٹ واری بھی دھو سکتے 2 باری بھی دھو سکتے ہو. ایک باری اگر دھو نال کم چل جائے 1 باری بھی دھو سکتے ہو. پر 3 باراں تو زیادہ نہیں کرنا. 3 باراں تو زیادہ یہ بھی میں مسئلہ دسنا بعد کہ 3 بار تو زیادہ کیوں نہیں کرنا. اے چہرہ 3 باری دھو لیا تے جی اللہ نے داڑھی مبارک دیتی ہے اللہ سب نو عطا فرمائی ہے اسی لیندے نہیں ہے جی جنہ لئی ہے اللہ انہوں نے مبارک کرے. فرمایا پھر اس تو بعد کی کرن یخلل بین اللحیت بین لحییہ نبی پاک اپنی داڑھی دے درمیان خلال کر دے. کیویں انج داڑھی پھڑ کے نا تے بوکے جو پانی لے کے سجے ہاتھ نال تے انج تھلے اونی پانی پانا ہے داڑھی دے وچ تے پھر انج کر کے نا انگلیاں نال خلال کرنا ہے. اور داڑیاں والےو دھیان کر لو سمجھ لو انج داڑھی پھڑ کے انج تھلے پانی پانا ہے تے پھر انج کر کے انگلیاں نال کی کرنا ہے خلال کرنا ہے. آج داڑھی دا خلال ہو گیا. یہ 3 باری چہرہ بھی تپ گیا داڑھی دا خلال بھی ہو گیا. اور تو بعد نبی علی حضرت عبداللہ بن زید فرماندے نے انہاں کی کیتا فغسل یدیہ الی المرفقین اپنے سجے بازو نو پھر کھبے نو دھوتا 3 دفعہ. اور حدیث وچ مرتين دے لفظ نے 2 دفعہ دھوتا. میں پہلا دسیا ایک باری بھی دھون نال جے سارا عضو ٹھیک گلا ہو جائے تے ٹھیک ہے دوجی بار نہ دھوو. 2 بار دھون نال ہو جائے تیجی بار نہ دھوو. حد 3 بار ہے. گھٹ تو کر تسی 1 بار دھو لو 2 بار دھو لو حد 3 بار 3 بار تو زیادہ نہیں کرنا. فرمایا اے پھر اپنا بازو دھوتا کونیاں سمیت مرفقین کونیاں سمیت بازو دھونا ہے کونیاں تک نہیں دھونا. کونیاں سمیت دھونا مطلب ہے جدو پانی پانا نا تے انج ہاتھ دے نال کونی دے پیچھے اگے سارا ہاتھ پھیرنا ہے. گل سمجھ آ رہی جے تاکہ کونی دے پیچھوں بھی سارا حصہ کی ہو جائے گلا ہو جائے. عموماً کونیاں دے پیچھوں حصہ خشک رہ جاتا جے ہاتھ نہ پھیریا جائے. انج ہاتھ پھیرنا تاکہ کونی دے پیچھوں بھی حصہ گلا ہو جائے. 2 دفعہ دھو لو 3 دفعہ دھو لو. پہلا سجا بازو دھونا پھر کھبا بازو دھونا کونی سمیت. ادو بعد کی ہے فماسح براسہ اپنے سر دا مسح کیتا. کیویں ہاتھ گلے کیتے تے انج کر کے نا ادرا میرے وال سارے دیکھ لیا جے ایتھے میرے نبی نے سر دے شروع تے انج ہاتھ رکھے. بعض لوگ آندے نے جی نہیں شہادت والی انگلی تے انگوٹھا چوک لو صرف 3 انگلاں ایتھے رکھو. یہ 3 انگلاں رکھو حدیث وچ نہیں آیا. حدیث وچ نبی پاک نے اپنے دوویں ہاتھ پورے دے پورے ایتھے رکھے. ہن اگر کوئی امام آندا ہے کوئی فقیہ آندا ہے جی نہیں آ 2 انگلاں چک لو تے او دی سمجھ ہے. حدیث وچ نہیں حدیث وچ ہے نبی علیہ السلام نے اپنے دوویں ہاتھ پورے ایتھے رکھے تے ایتھوں میرے نبی نے شروع کیتا فاقبل بیدیہ وادبر انج پیچھے لے گئے کتھوں تک گدی تک. کتھوں تک گدی سمجھتے ہو. اور جتھے وال سر دے ختم ہو جاندے نے نا اگوں گدی شروع ہو جاندی گدی تک میرے پیغمبر پیچھے لے گئے تے پھر انجی ہتھاں نو میرے نبی انج کر کے اگے لے آئے. گل کو سمجھ آئی جے کہ نہیں آئی. 2 طریقے میں تمہیں دسن لگا. ایک یہ کہ ایتھے ہاتھ رکھے پیچھے لے گئے تے پھر ایتھوں انج ہاتھ واپس ایتھے لے آئے. ایک ہے طریقہ. ایک غالباً ابو داؤد دی روایت ہے جنہاں دے وال لمبے ہوندے نے بیبییاں دے زیادہ تر لمبے ہوندے نے یا میرے بھی تسی ویندے پر لمبے نے. ہن پچھوں انج ہاتھ پھیر کے لے آئیے تے وال سارے منہ تے آ جاندے نے بکھر جاندے نے. اس حدیث وچ اے کہ انج ہاتھ پیچھے لے گئے تے واپسی تے انج کر کے نا اوتے ہاتھ رکھ دے میرے نبی واپس آ گئے. طریقہ وہی ہے ہاتھ پیچھے کھڑ کے پھر اگے لے آنے نے او بھاویں پیچھے کھڑ کے انج ہاتھ پھیر دیں اگے لے وہ تے بھاویں واپسی دے اوتے ایسا اوتے ہاتھ رکھ دے لے وہ. اس طرح بھی ہو سکتا ہے تے اس طرح بھی ہو سکتا ہے. دوویں جنہاں دے وال چھوٹے نے انہاں تے پرابلم کوئی نہیں. او تے انج کر کے ہاتھ پھیرن انج کر کے واپس لے آون ٹھیک ہے. جنہاں دے وال لمبے نہیں یا بیبییاں نے او انج پیچھے ہاتھ لے جا کے تے واپسی انجن کر کے اوتے ہاتھ رکھ دیاں لیا کے ایتھے تک لے آون کام چل جائے گا. سر دا مسح کیتا تے نال ہی میرے نبی نے کناں دا مسح کیتا. کناں دے مسح واسطے نواں پانی لین دی ضرورت نہیں.
کنا دا مسا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اسے گلے ہاتھ نال کیتا جس ہاتھ دے نال سر دا مسا کیتا، کیونکہ میرے نبی نے فرمایا الاذنان من الراس، کان سر دا حصہ نے، کان بولو بولو، کان سر دا حصہ نے، لہذا جس سر دا مسا کرنا نال ہی کنا دا کرنا۔ ہن کنا دا مسا کیویں کرنا ہے؟ حضرت دھیان کر لیا جے، کئی لوگ ایویں بس آ وچ انگلیاں کر کے پھیری چلو جی مسا ہو گیا، نہیں، کان دے وچ راہ بنے نے نا، سارے دے کنا چ بنے، میرے کلے دے نہیں بنے نا، سارے دے کنا چ راہ جے بنے نے، انہاں سارے دے وچوں انگلی گزارنی ہے، انہاں سارے دے وچ شہادت والی انگلی بولو گزارنی ہے۔ اینج کر کے نا جے نظر آندا پیا تے ویکھ لو، اینج میرے نبی ایتھوں اینج کر کے نا اے سارے حصے چوں انگلی گزار دے تے پھر انگوٹھا ایتھے کان دے تھلڑے پاسے رکھ کے نا ایتھوں تے اینج میرے نبی ایتھوں کان دے پچھوں اوتے لے جاندے آں، ایتھوں لے آ کے تے اکھاں دے کول لے آ کے چھڈ دے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک جی تو کن دا مسا کر دے تے نال اپنیاں کن پٹیاں دے اوتے بھی ہاتھ پھیر دے، پھر سمجھو شہادت والی انگلی کان دے وچ سارے رستیاں چوں گزار کے تے انگوٹھا کان دے پچھلے پاسے اینج کر کے لے آ کے تے ایتھوں اینج کر کے آ طریقہ کنا دے مسے دا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سمجھایا ہے۔ اے ہن کنا دا مسا بھی ہو گیا، ایک باری کرنا ہے، سر دا مسا بھی ایک باری کرنا ہے، کیونکہ حدیث دے لفظ میں مرۃ واحدہ، ایکو دفعہ نبی پاک نے سر دا تے کنا دا مسا کیتا ہے۔ اس تو بعد ہن کی کرنا ہے؟ فغسل رجلیہ، پیر دھوتے، گٹیاں سمیت دھوتے، اڈیاں چ بھی ہاتھ پھیریا پیچھے بھی تے گٹیاں نو بھی ہاتھ ماریا تے نالے خلل بین الاصابع، میرے نبی دا آرڈر سی، او دے آرڈر دے مطابق، میرے پیغمبر دے حکم دے مطابق پیراں دیاں انگلیاں چ بھی خلال کیتا، اور میرے نبی نے باقاعدہ دسیا پیراں دیاں انگلیاں چ خلال کیویں کرنا ہے۔ آ انگلیاں دے نام نے، انگوٹھے نو ابہام آندے نے، اینو سبابہ بھی آندے نے، ہاں جی شہادت والی انگلی بھی آندے، عربی چ نو سبابہ آندے نے، اینو وسطی آندے نے، ایس انگلی نو بنسر آندے نے تے اینو خنسر، آ چھوٹی چیچی نو خنسر آندے نے۔ آپ نے فرمایا خنسر دے نال، کھبے ہاتھ دی خنسر دے نال انگلیاں چ خلال کر، یعنی اپنے سجے پیر نو دھونا ہے تے انگلیاں چ ایس چیچی نال خلال کرنا ہے، وچ اینج پھیرنی انگلی، پھر کھبا پیر دھونا ہے، پھر او دے وچ اس طرح کر کے کھبے ہاتھ دی چیچی نال خلال کرنا ہے، اس طرح خلال کر کے 3 بار سجا پیر دھوتا، 3 بار کھبا پیر دھوتا تے اے دھون تو بعد سارا وضو کر کے وکھایا نا، تے بعد حضرت عبداللہ بن زید بن عاصم فرماندے نے ہاکذا کان وضو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے جس طریقے نال میں وضو تینوں کر کے وکھایا میرے شاگردو میرے ساتھیو، ایو ہی طریقہ اللہ دے رسول دے وضو دا سی صلی اللہ علیہ وسلم۔ اے وضو مکمل ہو گیا ہے، اے تو بعد ہم کی کرنا ہے؟ کلمہ پڑھنا ہے، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ پر کلمہ پڑھ دیاں نہ آسمان والے منہ کرنا ہے نہ آسمان والے انگلی کرنی ہے، انگلی اٹھان والا تے اتھاں اٹھان والا مسئلہ صحیح حدیث تو ثابت نہیں، اس واسطے نہ آسمان والے چہرہ اٹھانا ہے نہ انگلی اٹھانی ہے، عام حالت میں کھلو کے پڑھنا ہے، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اور جامع ترمذی کی روایت کے مطابق اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین، میرے پیغمبر نے فرمایا جڑا سنت دے مطابق وضو کردا ہے او دے ہر عضو دے دھون دے نال او دے عضو دے صغیرہ گناہ رب معاف کر دیندا ہے، اور جدوں وضو مکمل کردا ہے ایک کلمہ پڑھدا ہے، کلمہ پڑھدا اشہد اللہ الہ الا اللہ، کلمہ پڑھدا ہے، میرے پیغمبر علیہ السلام فرماندے نے، صحیح مسلم دی روایت ہے، اللہ جنت دے 8 دروازے کھول دیندا ہے، جدے چوں جی کر دئی میری جنت وچ داخل ہو جا۔ آج میرے نبی دا وضو دا طریقہ سنت رسول دے مطابق، اے دے مطابق وضو کرنا ہی تے وضو ہونا ہی۔ ایک گل وچ
میں چونکہ یہ بھی کئی لوگوں نے انگوٹھیاں پائیاں ہوندیاں نے، میں بھی پائی ہے تو ہم کئی پائیاں نے، بیبیاں نے اکثر پائیاں ہوندیاں نے. صحابی بیان کرتے ہیں نبی صلی اللہ علیہ وسلم جدوں وضو کرتے تے اپنی انگوٹھی نو ہر رکعت آپ اپنی انگوٹھی نو حرکت دیں دے. کی مطلب ہے؟ این کر کے پھیر دے، اگا پیچھے کر دے، تاکہ انگوٹھی دے تھلے جڑا حصہ ہے وہ بھی گلا ہو جائے، کوئی شے خشک نہ رہے. گل سمجھ آئی؟ اور زیادہ تو زیادہ ہاتھ دھونے نے زیادہ تو زیادہ 3 بار، کلی کرنی ہے ناک چ پانی پانا زیادہ تو زیادہ 3 بار، چہرہ دھونا ہے زیادہ تو زیادہ 3 بار، بازو دھونے نے زیادہ تو زیادہ 3 بار، پیر دھونے نے زیادہ تو زیادہ 3 بار، سر دا تے کنا دا مسا ایک بار کرنا ہے. تے اے 3 بار اخیر کیوں ہے؟ اے تو بعد کیوں نہیں کر سکتے؟ نبی علیہ السلام فرماندے نے، روایت سن لو میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دی. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ 3 بار تو زیادہ کردا ہے فمن زاد علی ھذا فقد اساء وتعدى وظلم. روایت سنن نسائی ابن ماجہ ابو داؤد دی ہے. فرمایا جڑا 3 بار تو زیادہ دھوندا ہے انہیں برا کم کیتا، انہیں ظلم کیتا، انہیں زیادتی کیتی. جڑا 3 بار تو زیادہ دھوندا ہے انہیں برا کم کیتا، ظلم کیتا، زیادتی کیتی. اس واسطے 2 بار تو سکدے ہو، 1 بار تو سکدے جو کفایت کر جائے، 3 بار تو سکدے ہو، 3 بار تو زیادہ نہیں تو سکدے.